السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اونا رنگا چو میرے ذمہ موضوع پردے دی شان لائے اور دا شان پردہ ہے، کائنات دے سردار نبی نال محبت دا اظہار کرنے والو، سید اشیاب اللہ جنت دے نانا جان نال پیار کرنے والو، میرے ویرہ تو بھی تیار نال سن لا، میری بہنے تو بھی تیار نال سن لا، گل بڑی قیمتی ہے، یہ واقعہ بھی صحیح البخاری دا ہے۔ میرے مصطفیٰ آخری بیٹھے ہوئے نے، ایک بی بی آن کے عرض کر دی سونیا نبیا انہوں بخار مرگی دے دوڑے پہندے نے نا، بیمار ہو جاندہ کتے گمہ تو چھٹی ملدی نہیں، کوئی خوشیاں دے وچ اٹے نے، وہ مولا تیریاں قدرتاں تے کیا سونے نقشے کٹے نے۔ بندے دی زندگی اچ بیماری بھی آندی، تندرستی بھی آندی، تندرستی بھی آندی، بیماری بھی آندی، تلکل ایام نداولھا بین الناس، اللہ دن ہیر پھیر کے لے آندا ہے، عرض کرنا روتا بدل دیا رہندیاں نے، دن چنگے مندے آندے رہندے، سدا دن نکو جنے رہندے، سدا بادشاہ قرآن کہندا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ فرمایا اللہ دا قرآن ہے، میری بادشاہی زمین آسمان تے للہ میراث السماوات والارض، میں زمین آسمان دا وارث ہے، وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ فرمایا اللہ دا قرآن ہے، میں جو چاہاں کرنا ہے، اے بیبیاں دی سونیا نبیا مینوں مرگی دے دوڑے پندے نے، اے وضحا دے چرے والیا، واللیل دیاں زلفاں والیا، معاذات دے قادر والیا، عالم نشر دے سینے والیا، سراج منیر دے چرے والیا، بدر منیر دے مقام والیا، حامیم دے پنن والیا، تاہا دی شان والیا، مزمبل دی کملی والیا، مدثر دی چادر اتسون والیا، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ حرما دے دینے پاک والیا، ولا ینطقن علی الہوا دیاں پاک دنیا والیا، قد لا تقلب وجہک فی السماء دے چہرے والیا، یاسین والقرآن الحکیم دے تاج والیا، ایک کملی والیا سنا محبوبہ۔ فرمایا جیجے رب جلیل حکم کیا ہے، فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔